جزاکم اللہ خیرا وحسن الجزاء فی الدنیا والآخرہ۔ احسن محترم عبداللہ نثار صاحب، اللہ پاک بزرگاں دی صحت دے نال زندگی دراز فرمائے، اللہ دیر تا دیر انہاں دا سایہ شفقت جماعت فرمائے، اللہ پاک صحت دے نال انہاں نوں لمبی زندگی عطا فرمائے، جو بیان کر کے گئے نے اللہ سانوں ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ الحمدللہ ساڈی اس مجلس دے اندر محترم کلیم اللہ صاحب چار چکتوں تشریف لے آئے، اسی طرح بھائی افتخار فراز صاحب منڈا پیٹ تو تشریف لے آئے، اور اسی طرح محترم مولانا حبیب الرحمان ساجد صاحب الحمدللہ ساڑے پروگرام اندر حاضر ہوئے۔ اللہ پاک انہاں ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اور میں حمد و نعت واسطے دعوت دیاں گا محترم جناب محمد عثمان یزدانی صاحب نو کہ مائک تے تشریف لے آؤں، اور حمد و نعت بڑن محترم جناب محمد عثمان یزدانی صاحب متعلم جامعہ تعلیمات اسلامی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے رب العزت کی شان میں حمد پڑھوں گا، پھر اس کے بعد حق علیہ السلام کی شان میں نعت پڑھوں گا، آخر میں شان صاحب چند اشعار پڑھوں گا۔ محمد کا ثبوت دے گے نا انشاءاللہ، ساتھ دے گے نا انشاءاللہ، اور مولانا عبدالرزاق طاہر صاحب تشریف لا چکے ہیں، انہوں نے انشاءاللہ مفصل کتاب ہوئے گا۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ میرا اللہ میرا داتا اچیاں شانہ والا، اچیاں شانہ والا، سارے جگ دا پالن ہارے، ہر ایک دا رکھوالا، ہر ایک دا رکھوالا۔ او دا کوئی شریک نہیں جگتے، او دا کوئی شریک نہیں جگتے، او ازلا تو ایک اللہ۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا رازق اللہ، سب دا مالک اللہ، سب دا مالک اللہ۔ چھڑ دے بندیا تو نا شکری، شکر دی تسبیح پڑھ لے، شکر دی تسبیح پڑھ لے۔ چھڑ دے بندیا تو نا شکری، شکر دی تسبیح پڑھ لے، شکر دی تسبیح پڑھ لے۔ او دی رضا وچ اپنے آپ نو انج تا راضی کر لے، انج تا راضی کر لے۔ کر جسم دلولو سجدے، کر جسم دلولو سجدے، کر جسم دلولو سجدے، دل بولے اللہ اللہ۔ اللہ اکبر، نعرہ تکبیر، شان خدا زندہ باد۔ محمد عثمان یزدانی صاحب۔ سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ۔ میری گل نو پلے بن لے، جند نو روغ نہ لاوی، جند نو روغ نہ لاوی۔ میری گل نو پلے بن لے، جند نو روغ نہ لاوی، جند نو روغ نہ لاوی۔ جے تو رب نو ملنا چاہنے، در در تے نہ جاویں، در در تے نہ جاویں۔ اللہ دے پاک دوارے، اللہ دے پاک دوارے، ہن بہ جا ڈا کے مصلا۔
سب دا مالک اللہ سب دا رازق اللہ سب دا مالک اللہ سب دا رازق اللہ اللہ پاک دی رحمت دے نال اپنی جھولیاں بھریے اپنی جھولیاں بھریے اپنی ہستی نو بھول جائے اللہ اللہ کریے اللہ اللہ کریے اللہ اللہ کریے اس ذکر دے نال یزدانی اس ذکر دے نال یزدانی اس ذکر دے نال یزدانی ہن گونجے اے او محلہ او گونگی کون بولو سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا رازق اللہ سب دا مالک اللہ پیغام صحابہ کانفرنس وچ آنے والے صحابہ دا پیغام یہی سی سب دا مالک بولو بولو سب دا مالک اللہ سب دا رازق اللہ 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 نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیا سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیا جندی جان میٹھلی مدنی من ٹھار تو وار دیا ایکو کرتے تو ڈلے کھولو سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیا جند جان میٹھلی مدنی من ٹھار تو وار دیا شاہاں دی شہنشاہی سکھیاں دی سخاوت نو شاہاں دی شہنشاہی سکھیاں دی سخاوت نو سلطان مدینہ دے سلطان مدینہ دے قدماں تو میں وار دیا سلطان مدینہ دے قدماں تو میں وار دیا سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیا اور تاثیر تکلم دی تاثیر ترلم دی تاثیر تکلم دی تاثیر ترلم دی میں زہرا دے بابا دی میں زہرا دے بابا دی گفتار تو وار دیا جیڑا جیڑا زہرا دے بابا دا دیوانہ مل کے کہے سبحان اللہ میں زہرا دے بابا دی گفتار تو وار دیا جی سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیا اور یزدانی محبت دے نظرانے میں پیش کراں
محبت دے نذرانے میں پیش کراں یزیدانی محبت دے نذرانے میں پیش کراں سارا حسن حسینہ دا سرکار تو وار دیا سارا حسن حسینہ دا سرکار تو وار دیا سارا پیارے زمانے دا او دے پیارے تو وار دیا شان صحابہ رضوان اللہ مجمع کی شان میں چھوٹا سا کلام پڑھوں گا کوئی چلتا ہے تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کہو انشاءاللہ مل کے بولو کوئی چلتا ہے تے جھلے کوئی چلتا ہے تے جھلے کوئی چلتا ہے تے جھلے میں جلاواں گا او میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی چلتا ہے تے جھلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا او کل بھی اوہن رلے اج بھی نے رلے کل بھی اوہن رلے اج بھی نے رلے دل نہ منے جیدا نال میرے چلے او دل نہ منے جیدا نال میرے چلے چھٹے رلے تینا یاراں نو وکھاواں گا تانوں سمجھ نہیں آ رہی ستے تینا تو ستے رلے تانوں یاراں نو دکھاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی چلتا ہے تے جھلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا چن نو سبھی دیکھن اکھیاں اٹھا کے چن نو سبھی دیکھن اکھیاں اٹھا کے آقا نو صدیق تکے نینا نو جھکا کے حضرت مولانا عبداللہ نثار صاحب اللہ انہاں دی زندگی جے برکت فرمائے پہلے فرما رہے سن کہ آقا علیہ السلام دی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گود میں سر رکھیا ہے تے حضرت ابوبکر صدیق اپنی اکھاں نہ پیغمبر دے چہرے دی زیارت کرتے جا رہے ہیں اج لوگ چن نو ویکھدے نے اکھاں اٹھا کے ویکھدے نے واہ صدیق تیری عظمت تو قربان جاواں تو چن نو دیکھ رہے ہیں تے اپنی گود وچ او دا سر رکھ کے ویکھ رہے ہیں چن نو سبھی دیکھن اکھیاں اٹھا کے چن نو سبھی دیکھن اکھیاں اٹھا کے آقا نو صدیق تکے نینا نو جھکا کے آقا نو صدیق تکے نینا نو جھکا کے ہووے شک تے میں غار تے لے جاواں گا ہووے شک جے میں غار تے لے جاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی چلتا ہے تے جلے کوئی چلتا ہے تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا اور آخر دے آج حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی یوم وفات ہے ان دے حوالے نام میں چھوٹا سا ایک دو شعر پڑھاں گا ابوبکر صدیق نو امیر دیکھیا ابوبکر صدیق نو امیر دیکھیا ابوبکر صدیق نو امیر دیکھیا اسا دیکھیا حدیث وچ آیا ہے اسا دیکھیا حدیث وچ آیا ہے نبی پاک گورا خود فرمایا ہے نبی دا میں وزیر دیکھیا ابوبکر صدیق نو امیر دیکھیا اول خلیفہ ابوبکر صدیق
سب دا امیر نبی پاک دا وزیر اول خلیفہ ابو بکر صدیق سب دا امیر نبی پاک دا وزیر جن نے اول خلیفہ نہیں منیا جن نے اول خلیفہ نہیں منیا مار مار کے سینہ انہیں پنیا میں ہاتھ چے زنجیر دیکھیا ابو بکر صدیق نو امیر دیکھیا اساں دیکھیا حدیث وچ آیا ہے نبی پاک ہورا خود فرمایا نبی دا میں وزیر دیکھیا ابو بکر صدیق نو امیر دیکھیا او خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے وچ دسیا قرآن خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے وچ دسیا قرآن تو رو پاویں پیٹ پاویں مر جا تو رو پاویں پیٹ پاویں مر جا رب اپنے ہی وعدے پورے کردا میں رب نو قدیر ویکھیا رب اپنے ہی وعدے پورے کردا میں رب نو قدیر دیکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر دیکھیا ابو بکر دی بیعت کیتی حیدر جوان علی مقتدی ابو بکر امام ابو بکر دی بیعت کیتی حیدر جوان علی مقتدی ابو بکر امام ایویں پنگیاں نے رولا پایا جان کے بیعت کیتی جن نے حق پہچان کے علی دا میں ضمیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اساں دیکھیا حدیث وچ آیا ہے نبی پاک ہورا خود فرمایا ہے نبی دا میں وزیر دیکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔